سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ایک صحابی ہیں جنہاں دا نام ہے حضرت قتادہ ابن نعمان رضی اللہ تعالی عنہ۔ جنگ احد دے وچ انہاں دی اکھ دے وچ تیر لگے، تیر لگن دی وجہ تو انہاں دی اکھ باہر آ گئی۔ نبی پاک دے غلاموں حدیث پاک دے الفاظ ہوا اکھ چاہتے پاک نبی دی بارگاہ دے وچ ہیں، عرض کیتے نے یا رسول اللہ اکھ وچ تیر لگے سی اکھ باہر آ پئیے، ہن تہاڈی خدمت وچ حاضر تھیاں جو یا میری اکھ ٹول آ جاؤ۔ نبی پاک دے غلاموں او بے صحابی دا پیر شلہ مشکل وقت وچ یا محمد دا نعرہ مارے، اے بے صحابی دی اکھ نکل پئیے تے مشکل وقت وچ نبی سہی دی در تے آیا کھڑے، نبی سہی دی بارگاہ دے وچ آیا کھڑے، نبی سہی دی بارگاہ دے وچ عرض کرنے سونا اکھ گنن آیا، میرے پاک نبی تے اختیار والے نبی ارشاد فرمائے میرا غلاماں اکھ دیواں یا جنت دیواں، اکھ گننی ہے یا جنت گننی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں منگن دا ڈھنگ آمدا ہوئے نا والا بندہ ہر شے حاصل کر سکتے۔ صحابی رسول تو قربان تھی عرض کیتی نے میرا محبوبہ میں تا اکھ گنن آیا ہم، جنت علی گال تا تسا آپ چولیے ہاں سی میں اکھ گنن آیا ہم، جنت دی گال تسا خود چلئیے تا یا رسول اللہ ایویں چا کرو اکھ میری مرضی نال عطا کرو، جنت اپنی مرضی نال عطا کرو، اکھ میری مرضی نال مل ونجے جنت اپنی مرضی نال عطا فرما جاؤ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں خدا دی عزت دی قسم نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اچھا تیری آنکھ کو ٹھیک کریں دوں۔ حدیث پاک دے الفاظ نبی سین لوا پہ دہن حضرت قتادہ سین نکٹی ہوئی آنکھ لاتا ولا کچھ لوا پہ دہن ہوں آنہیں دلاتا ولا ہوں آنکھ کو فٹ کر دیتوں نے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمانے قتادہ سین ہوں چیک کرو ہاں آنکھ ٹھیک تیئے یا کہنا۔ صحابی رسول آدن میں دوہائی اکھی دے حق ہاتھ مانگ دے دیتا ہوں، خدا دی عزت دی قسم میں پتہ نہ لگتا جو تیر کے ہی آنکھیں لگا، اتنا جلدی اللہ رب العالمین نے میں کو شفا عطا فرمائیے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں تسا جان دے دنیا دے اندر کوئی ایجا اکھی علا ماہر سرجن ڈاکٹر کہنی، کوئی ایجا وڈا حکیم کہنی جیڑا اپنے لعاب دہن دے نال نکتی ہوئی آنکھ کو ٹھیک کر دے۔ نبی کریم علیہ السلام نے غلاموں علماء نے ارشاد فرمائے 6 مہینے تک یا کم از کم 2 مہینے تک آنکھ تے پٹی بدھنی پندی ہے، ان دی حفاظت کرنی پندی ہے کہ احتیاط دے نال ڈاکٹر صاحبان آدر کے آنکھ کھلے جو، لیکن قربان تھی وہاں آج ترقی دے دور دے وچ بھی اتنا تیزی دے نال آنکھ دا علاج نہیں تھی سکتا جتنا 1400 سال پہلے میرے نبی نے اپنے لعاب دے نال آنکھ کی کھواری کی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ سے اے نبی سے کرو انعام حاصل کیتا۔